یہ صحابہ اکرام وگرنہ صحابہ اکرام تے انجی بڑے لالچی سن اللہ دی جنت حاصل کرن دے. حضرت عکاشہ کہنے لگے ادعو اللہ ان یجعلنی منہم، اے اللہ دے نبی میرے واسطے دعا کی. جھٹ بولے. نبی علیہ السلام نے دعا فرمائی فدعا لہو ثم قالا ثم قام آخر فقال یا نبی اللہ ادعو اللہ ان یجعلنی منہم فقال سابقہ بہا عکاشۃ. ایک بندہ صحابی اور اٹھیا کہنے لگا اللہ دے نبی میرے واسطے بھی دعا کر دو. آپ فرماندے نے اس دعا دے اندر عکاشہ سبقت لے گئے نے. عکاشہ سبقت لے گئے. اللہ اللہ اللہ. تو اے ہے بات آپ صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا کہ میرے امت دے جڑے 70,000 بندہ جڑا جنت دے اندر بغیر حساب ہو جائے گا نا وہ کیڑے لوگ نے، انہاں دی وصف کی نے، انہاں دے اوصاف کی نے، انہاں دیاں خوبیاں کی نے کہ جنہ خوبیاں دی وجہ تو اللہ تعالیٰ انہاں نو بغیر حساب تو اپنی جنت دے اندر داخل کرنگے. ذرا وہ خوبیاں سنو اور میں اور تسی ذرا سوچئے کہ ساڈے اندر خوبیاں ہیں نے، جے تے ہے نے تے پھر مبارک دے بعد دے مستحق ہاں، اگر نہیں تے پھر آج تو ایک خوبیاں اپنے اندر شامل کرو، اپنے اندر پاؤ، اپنے اندر لے کے آؤ. آپ فرماندے نے انہاں اندر 4 خوبیاں نے. پہلی خوبی کی آپ فرماندے نے اللہ اللہ کانو لا یقتابون ولا یسترقون ولا یتطیرون وعلی ربہم یتوکلون. پہلی خوبی یہ وے کہ اولا یقتاؤون، اپنے جسم نو نا اگ دے نال داغ نہیں لواندے، اگ نال داغ نہیں لواندے. اور نوجوانوں میری ملت دے نوجوانوں ذرا ہوش دے ناخن لو. اللہ دے پیغمبر علیہ السلام دی بات دی طرف دھیان کرو. اگ نال اپنے جسم نو داغ نہیں لواندے. اتھے کی ہے او بیٹھے نے جناب اگ دے نال نا انج نا لکھاندے نے اپنے بازو دے اوتے، اے ایتھے لکھو جی نا، اے میرے محبوب دا نا لکھ دیو. ہیں جی او اگ دے نال اپنے جسم نو دگوانا اور اپنے باڈی دے اوتے بھی نا لکھاندے نے. کئی اپنے آ جڑے جناب شولڈر نے انہاں دے اوتے نا لکھان ڈے نے تے پھر انج بنیان پا کے نا ظاہر ہون ڈے. کئی اپنے رخساراں تے تل بنواندے نے اگ نال. کس طرح دے جڑے کہ طریقے انہاں لوگاں نے اپنائے نے. نبی علیہ السلام نے آپ نے فرمایا لا یقتبون، اگ نال اپنے جسم نو داغ دے نہیں، اگ دے نال داغ دے نہیں. دوسرے نمبر تے آپ نے فرمایا اس عمل تو باز آ جاؤ. اے عمل ایسا ہے جڑا اللہ دی جنت تو محروم کر دے گا. جے اے طریقہ اپنایا تے چھڑ دیو، اللہ کو لو معافی مانگ لو، اجے وقت ہے. دوسرے نمبر تے فرمایا ولا یستترون، اور فرمایا کہ او ولا یسترقون، اور دم نہیں کراندے، دم نہیں کراندے. کئی جڑے شرکیہ دم تویزاں والے دے پیچھے بھجن رہے نے جی. کاروبار کوئی نہیں تویز بنا دیو، ہاں جی اولاد کوئی نہیں جناب تویز بنا دیو، رزق وچ برکت کوئی نہیں تویز بنا دیو، محبوب میری گل نہیں مندا او دا تویز چاہیدا ہے، فلانے نو میں اپنے تابع کرنا دا تویز چاہیدا ہے نا. پرسوں میں خبر پڑھ رہا سا غالباً پتو کی دے علاقے دیے یا جھنگ دے علاقے دیے، میرے ذہن چو ذرا کوئی اگے پیچھے ہو گئی یہ بات ہے صحیح ہے. وہ خبر کی ہے کہ 23,000 روپیہ عامل نے لیا تویز کرن دا. انہیں کہا 23,000 روپیہ دے 7 دنوں دے وچ تیری فلانی لڑکی نال شادی ہو جائے گی. وہ آندا اودے نال میں شادی کرانی ہون نہیں ڈی، مندی نہیں تے مینوں کوئی تویز بنا کے دیو. انہیں 23,000 روپیہ لگنا ہے. 23,000 روپیہ مینوں دے، میں تینوں تویز بنا کے دینا
تے تیری شادی 7 دن ہو جائے گی. وہ ڈگتا رہا, بڑا خوش, تیاریاں کرتا رہا. جدو 7 دن ہو گئے کوئی گل بات ہی کوئی نہیں. انہیں کی کیتا, وہ گیا سیدھا تھانے جا کے اتنے رپورٹ کی. انہیں کہا عامل نے فلاں عامل نے میرے کو 23,000 روپیہ لیا ہے اور انہوں نے کہا 7ویں دن تیری شادی ہو جائے گی. تو شادی میری ہوئی نہیں, تے لہذا میرا 23,000 بھی گیا تے میری شادی بھی گئی. اللہ والا ساڈے 23 کھرے تے کھرے, تیرا کم بنے یا نہ بنے. ہاں جی, ساڈا 23 کھڑا ہو گیا. اللہ والا انج دے بندے نے. آپ نے فرمایا دم نہیں کرانے. ہاں جڑا دم شرعی دم ہے وہ ٹھیک ہے. آپ